شہادت ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان سيدنا وسندنا وإمامنا وإمام الخلق أسوة سید الخلق عند اللہ سیدنا محمودنا ومحبوبنا سیدنا مخدومنا ومخدوم الكائنات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين اسلامی سال دا اج پہلا دن ہے یکم محرم الحرام اسلامی سال دے آغاز اور ابتدا دے اندر ایک ایسا سانحہ حادثہ اور واقعہ پیش آیا جو رہندی دنیا تک ہر مسلمان بندے نو یاد رہ سی اور جس دن او دن دوبارہ لوٹ کے آسی مسلمان اور ایماندار بندہ اپنے دل وچ ایمان رکھن والا بندہ غم نال نڈھال ہو جاسی او دکھ اور او صدمہ جڑا مسلم قوم نو اس یکم محرم الحرام نو پیش آیا ہے اور پہنچا ہے ایسا دکھ ہے جس دکھ دی مثال بھی نہیں ملتی اور جس دا کوئی تدارک بھی نہیں میری مراد امیر المومنین
خلیفۃ المسلمین سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت ہے، جو یکم محرم الحرام نو مسجد دے اندر صبح دی نماز دی امامت کرا رہے ہیں۔ اس دوران ایک بدبخت نے پہلی صف وچ کھلو کے نماز ادا کرن دے ارادے نال کھڑا ہے کہ جماعت ہو سی، جماعت وچ شریک ہو سا، اللہ اکبر بھی آکھیا، ہاتھ بھی بننے۔ یوں ہی قرات شروع ہوئی، اس ازلی ابدی لانتی مردود مغضوب ملعون ابو لولو فیروز مجوسی، ابو لولو کنیت، فیروز اس دا نام، مجوسی اس دا مذہب، ایران اس دا گھر، ایران اس دا گھر، ایرانی مجوسی کٹر مشرک اگ دا پجاری، اگ دی پوجا کرن والا، اس نے حملہ کیتا اس شخص تے، اللہ اکبر، جس دا نام دنیا عمر ابن خطاب دے نام نال جان دیئے۔ اس مناسبت نال میں تھوڑا جیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا تعارف کراونا چاہنا۔ او شخصیت جیڑی کسے تعارف دی محتاج کوئی نہیں، صرف انہاں دی فضیلت، منقبت، شان اور عظمت تواڈے سامنے اجاگر کرن دے ارادے نال ایک جملہ عرض کرساں، انشاءاللہ جے تواڈا دل دماغ بیدار ہویا تساں سن نہ ہوئے تا انشاءاللہ او ایک جملہ ہزار جملے تے بھاری ہو سی، ایک جملہ، ایک کلمہ، ایک بات ہزار باتاں تے حاوی اور بھاری ہو سی۔ توجہ ہے؟ تساں تا آدھے ہو نا زرداری سب پہ بھاری، تساں اے آدھے ہو، میں آدھا حضرت عمر دے متعلق جڑا میں جملہ بولن رگا او سب تے بھاری۔ حضرت عمر دی منقبت دا جملہ ساری کائنات دے کلمات تو اور جملیاں تو بھاری جملہ تواڈی نظر کرن لگا، تواڈے پیش کرن لگا، اللہ کرے تانوں سمجھ آ جاوے۔ اللہ دے پاک رسول مقبول ابو بطول حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے اعلان نبوت کیتا۔ کیا کیتا؟ اعلان نبوت فرمایا۔ اللہ دے پاک پیغمبر دے اعلان تو بعد جس بندے نو آمنہ دے لال دا مسئلہ سمجھ آیا، اللہ دے رسول دا اعلان سمجھ آیا، اس نے اپنا مذہب چھوڑیا، اپنے رسم و رواج چھوڑے، قوم قبیلے نو چھوڑ دیتا، کسے نے اپنے وطن نو چھوڑیا، کسے نے اپنے باپ تے ماں نو چھوڑیا، کسے نے اپنے بہنا بھراواں نو چھوڑیا۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ دے ہاتھ دے اتے بیعت کر کے محمد پاک دا مرید بنیا، میرے نبی دا مرید بنیا، کیونکہ میرا نبی ساری کائنات دے پیراں وچوں اعلیٰ پیر ہے۔
میں اپنا پیر محمد الرسول اللہ نو مندا. اس واسطے میں یہ جملہ بول رہا کہ ہر بندہ اس ذوق وچ آیا, اس محبت وچ آیا, اس لگن دے اندر آیا, اس عقیدت دے اندر آیا, دوڑ کے آیا کہ میں محمد دا مرید بن جاواں, میں اس نبی دے ہاتھ تے پہلے بیعت کر لواں, میں پہلے کلمہ پڑھ لواں, میرا نام مریداں دی لسٹ وچ آ جاوے, میرا نام مسلماناں دی صف وچ آ جاوے. ہر بندہ دوڑیا آیا ذوق نال, شوق نال, محبت نال, عقیدت نال, لگن نال, طلب نال, تڑپ نال, جذبے نال آیا کہ میں جا کے بن جاواں اس محمد دا مرید جڑا ساری کائنات تو آلہ پیر ہے. اس پیر دا میں کہ بن جاواں, مرید بن جاواں. ہن غور کر سو, اس اعلان نبوت تو لے کے قیامت تک آون والی جتنی مخلوق میرے نبی دا کلمہ پڑھ سی وہ میرے نبی دے مرید بن سی. ابو بکر مرید بن کے آیا, حضرت عثمان مرید بن کے آیا, علی المرتضیٰ مرید بن کے آیا. چاہے آل میرے نبی دی مرید ہے, چاہے اصحاب میرے نبی دے مرید بن کے آئیں. میرے نبی نو نہ پیر منیا, میرے نبی نو نہ نبی تسلیم کیتا, کلمہ پڑھیا, انہاں نو لقب ملیا ابو بکر. اس پیر دا مرید ہے جس دے نال دا پیر اس کائنات وچ نہ آیا تے نہ آونا. عثمان بھی مرید ہے, علی بھی مرید ہے, طلحہ بھی مرید ہے, سعید بھی مرید ہے, عبد الرحمن بن عوف بھی مرید ہے, ابو ذر مرید ہے, سلمان مرید ہے, حضرت بلال مرید ہے. حتیٰ کہ قیامت دے قریب جا کے ایک بندے نو نبی دی نبوت دا اعلان کرنا تے پہنچ دے کہ اس دنیا دا آخری نبی محمد الرسول اللہ, اگر او بھی کلمہ پڑھ دے میرے نبی دا تے او بھی کے بن سی, مرید بن جا سی. ساری کائنات دے جملے چو بھاری جملہ بولن لگا, ساری کائنات مرید بن کے آئی. ایک عمر ہے او میرے نبی دی مراد بن کے آیا, میرے نبی دی مراد بن کے آیا. مرید تے مراد فرق ہے وے, اے انہاں نو فرق پتہ چل سی جڑے اکھاں کھول کے دل دماغ حاضر کر کے بات سن رہے ہیں. مرید اور مراد وچ فرق یہ ہے, مرید آپے چل کے آیا, مراد نو محمد نے مانگ کے لیا. اللہ کولو جس کو اللہ دے نبی نے منگیا او دا نام عمر ہے, جیڑا خود چل کے اسلام قبول کیتا جنا او مریدن, جیڑا نبی دے منگل نال آیا او میرے نبی دی مراد ہے. او میرے نبی دی کیا ہے, او مراد ہے. اچھا چلیے اگے, توجہ ہے. میرا پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دار ارقم وچ بیٹھے, بیت اللہ وچ پابندی نماز نہیں پڑھ سکتے, واز نہیں کر سکتے, طواف نہیں کر سکتے, حجر اسود دا بوسہ کوئی نہیں, صفا مروہ تے دوڑ کوئی نہیں. جو عبادت کرنی ہے کتھے, اپنے گھر دار ارقم دے اندر کرنی ہے. اللہ دے پاک پیغمبر نو
ساتھیاں نے دسیا کہ پابندی بڑی سخت ہے، بیت اللہ نو دوروں ویکھدے ہاں اکھاں روندیاں، دل روندا ہے، تڑپدا ہے، زیارت کراں ہا، اندر جا کے طواف کراں ہا، دل مطمئن ہووے ہا۔ اللہ دے پاک رسول نے صحابہ کرام دی پریشانی ویکھی تے ہاتھ اتاں کر لے۔ اس دربار وچ میرے نبی نے دعا کیتی، جتھے ساری کائنات دعاواں کر کے اپنی ضرورتاں طلب کر دی، میرے نبی نے بھی منگیا تھا کس کول؟ بولو، پیغمبر نے دامن پھیلایا کس دے اگے؟ جھولی پھیلائی کس دے اگے؟ منگیا تھا کس کول؟ معلوم ہوندا ہے میرے نبی دا کسے بندے دے دل تے اتے قبضہ اختیار، اگر دل تے قبضہ ہوئے ہاں تا نبی دل مروڑ کے اپنا مرید بنا لوے ہاں۔ پھر منگن دی ضرورت، دعاواں کرن دی ضرورت۔ اس دعا تو پتہ لگدا ہے کہ اس دل دی معمولی بوٹی تے بھی اختیار چلدا ہے تا کس دا؟ اس دا مالک ہے تا کون ہے؟ تا نبی کریم فرماندے ہیں اللہم ثبت قلبی، اللہ میں محمد دے دل نو اپنے دین تے ثابت قدم رکھی، کیونکہ میں محمد دا اپنا دل بھی میرے قبضے وچ، جس دا اپنا دل قبضے وچ نہیں تا او کسے ہور دے دل تے قبضہ کر سکدا ہے؟ اللہ اکبر۔ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم، ابو ہریرہ تڑپدا ہے کہ میری ماں کافر، میں مسلمان۔ اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں ابو ہریرہ دل میرے قبضے وچ نہیں، جے میرے قبضے وچ ہووے ہا جیویں تو میرا مرید ہے تیری ماں تیرے تو پہلے میری مرید ہو گیا۔ اس واسطے اللہم اہد ام ابا ہریرہ، اللہ دے نبی فرماندے ہیں اللہ ابو ہریرہ نو جیویں میرا مرید بنائی، ابو ہریرہ دی ماں نو بھی میرا مرید بنا دے، اس نو بھی اسلام دی دولت نال نواز۔ ابو ہریرہ دی ماں واسطے دعا منگی، اپنے چاچے دی ہدایت واسطے دعا منگی۔ طائف والے جدو پتھر کھلے مار دین، لو لوہان کیتی کھلن، اللہ دے نبی دے واسچ نہیں کہ انہاں دے دل پھیر لوے، اتھے بھی اللہ دے نبی آدھے اللہم مہد قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ، اللہ انہاں نو ہدایت چا دے، انہاں نو پتہ کوئی نہیں، انہاں نو میری عظمت تو واقفیت کوئی نہیں، انہاں نو میرے دین تو واقفیت کوئی نہیں، انہاں نو ہدایت دے چونکہ ہدایت تیرے قبضے وچے، ہدایت ہوندی ہے دل دا پھر جانا، کفر تو ہٹ جاوے تے اسلام والے پاسے آ جاوے۔ اچھا، اللہ دے پاک رسول مقبول صلی اللہ تعالی علیہ وسلم جدوں صحابہ دی پریشانی ویکھی، اس لئے اللہ دے نبی نے اس سے دار ارکم دے اندر بیٹھ کے آکھیا اللہم سبحان اللہ، اس تے بھی ذرا غور کرنا، اللہم اس سارے کمال دا مالکا، او ساریاں خوبیاں رکھن والیا، او سارے اختیار رکھن والیا، سارے اقتدار رکھن والیا، ہر شے دیاں چابیاں اپنے کول رکھن والیا، او دنیا دے دلان دے اتے اختیار چلاون والیا، میں تیرے دروازے دے اتے آن کے تے دستک دے رہا، تیرے کول آن کے ایک مانگ رہا، دعا تے طلب کر رہا، میرے دل ایک تمنا پیدا ہو گئی ہے، میرے دل دے اندر ایک خواہش پیدا ہو گئی ہے، او تمنا بھی توڑ چڑھ سکدی نہیں، او خواہش میری توڑ پہنچ سکدی کوئی نہیں، جے توڑی توڑ چڑھن والے آپ نہ چڑھے اس ویلے تو نہیں کدے چڑھ سکدی کوئی نہیں۔ اس وقت اللہ دے پیغمبر نے اپنی خواہش ظاہر کیتی ہے، اپنی امنگتے اپنی طلب ظاہر کیتی ہے، تے کیا دن اللہم
أيد الإسلام بعمر بن الخطاب. اللہ دے پاک پیغمبر نے خواہش ظاہر کی تھی، اپنی طلب ظاہر کی تھی، آنکھن لگن اللہ میرا اسلام کمزور ہے، میری جماعت بھی کمزور ہے، میری ذات بھی کمزور ہے، میں اپنی کمزوریاں دیاں شکایتاں تیرے اگے رکھ سکدا، اور کسے اگے میں شکایت بھی نہیں کر سکدا. اللہ میں اپنی کمزوری دی شکایت کر رہا کہ میری جماعت بھی کمزور، میری ذات بھی کمزور، اللہ میں کمزور پہ آدھا. توجہ ہے؟ یہ جڑے کول بیٹھے ہو تساں تا نہ سمو نا، دور والے دا علاج میں کر لے سا. اللہم اید الاسلام. اللہ جس اسلام دا میں جھنڈا لہرا دیتا ہے، جس اسلام دا میں اعلان کر دیتا ہے، جس اسلام دا میں بوجھ اٹھا کے تے دنیا تے آ گیا، اے میرا اللہ اس میرے اسلام دی حالت وے کہ اساں بیت اللہ وچ کھول کے تیری عبادت بھی نہیں کر سکدے، اساں کھول کے تیرے سجدے بھی نہیں کر سکدے، کھول کے اساں آ کے نمازاں بھی نہیں پڑھ سکدے. اللہ میری اس کمزوری نو اپنے سامنے رکھ کے میں کتنا کمزور ہاں. اس بنیاد تے اللہ میں محمد دے دل دی تمنا ہے میرے اسلام نو مضبوط کر، میرے مذہب نو مضبوط کر دے، میری جماعت نو مضبوط کر دے. اللہ جڑی شے نال مضبوط ہونا ہے او دا نام تینوں میں دس دینا. اسلام نو مضبوطی ملنی ہے، مسلمانہ نو مضبوطی ملنی ہے، میری جماعت تے مذہب نو مضبوطی ملنی ہے، تاں کس بندے نال ملنی ہے. اللہ میں محمد نو اپنے دل دی گل کھول کے دسدا پیاں. اللہم اید الاسلام بعمر بن الخطاب. اللہ او عمر ابن خطاب جدے آمن نال میرے اسلام نو ترقی ملے، میرے اسلام دا ہاتھ مضبوط ہو ونجے، قدم مضبوط تھی ونجے. اللہ مینوں عمر چاہی دے، مینوں اور کچھ نہیں چاہی دا. یہ میرا عمر میرے کول آ گیا، عمر اسلام قبول کر لیا، کلمہ میں محمد دا پڑھ کے میرے کول آ گیا. میرا دین مضبوط ہو ونجنا ہے، کھول کے تیری عبادت شروع ہو ونجنی ہے. اللہ تیرا گھر بھی آباد ہو ونجنا ہے، تیرا گھر بھی، تیرے گھر دی آبادی ہونی تا عمر نال، میرے در دی آبادی ہونی تا عمر نال، بہر دی آبادی ہونی تا عمر نال، بر دی آبادی ہونی تا عمر نال، سمندر دی آبادی تا عمر نال، دیہاتاں دی آبادی تا عمر نال، مکے دی آبادی تا عمر نال، مدینہ آباد رونے تا عمر نال. اس وقت اللہ میں اور کوئی شے نہیں منگدا، مینوں عمر چاہیے. مینوں کی شے چاہیے؟ مینوں عمر بن خطاب چاہیے تاکہ تیرا مذہب اسلام مضبوط ہو ونجے اور میری جماعت بھی مضبوط ہو ونجے، اور کھول کے اعلانیہ طور تے اساں تیرے سجدے بھی کر سکا. اچھا حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دعا مانگ چھوڑی، ادھروں ابو جہل اعلان کر دیتا، میٹنگ بلائی دار الندوہ دے اندر، میٹنگ بلا کے اپنے ساتھیاں نال، توجہ ہے پہلے تو انہوں ویکھ لما ستے پہ اپنے ساتھیاں نال میٹنگ کر کے مشورہ کرن لگا کہ جناب جے محمد رسول اللہ دنیا تے زندہ رہا تا ساڈا مذہب چل سکدا، ساڈیاں قبراں آباد نہیں ہو سکدیاں، ساڈے بزرگاں دے مزارات آباد نہیں ہو سکدے. یہ تاں بالکل دشمن بن گئے غیر اللہ دی سورو پکار دا، یہ تاں دشمن بن گئے غیر اللہ دی نظر تے نیاز دا. او نظر دیہاڑے آئے نہیں کھلے،
ہاں کمر کس گنو نا گھروں کھاونا بند کر چھوڑو 21 بار کٹھیاں کھائیو جاگ دے پے ہو مینوں امید ہے جڑا بندہ اس مسجد جمعہ پڑسی او بھوک تا مر سکدا ہے خیر اللہ دے نام دی نظر نیاز نہیں کھا سکدا اے میرا تصور تواڈے بارے ٹھیک ہے ڈھڈ تے ہاتھ رکھ کے آ اے نہ ہوے جو باہر خوشبو آوے بریانی دی اتھائیں ڈھائے پو آکو ایک واری تے کھان دے اگا توبہ چکر توجہ ہے جاگ دے پے ہو غیر اللہ دے نام دی چیز بندہ مر جاوے مٹی چٹ کے گزارا کر لوے جے دل وچ ایمان دی رتی بھی موجود ہووے بندہ ایسی چیز نہیں کھا سکدا جیڑی چیز اللہ تو ہٹ کے کسے اور دے نام دی ہووے نبی دے نام دی چیز ہووے ولی دے نام دی ہووے کسے زندہ دے نام دی کسے مردہ دے نام دی کسے نوری دے نام دی کسے ناری دے نام دی کسے چھوٹے دے نام دی کسے وڈے دے نام دی بھاویں رجبی ہووے بھاویں کونڈے ہوویں بھاویں تل شکری ہووے بھاویں نظر ہووے بھاویں نیاز ہووے بھاویں چاول ہوویں بھاویں حلوہ ہووے بھاویں روٹی ہووے کوئی شے اللہ تو ہٹ کے تقسیم کیتی گئی ہے ایماندار آدمی دے پیٹ وچ او لقمہ نہیں جا سکتا ٹھیک ہے یہ گل تو پکی ہو گئی نا اور اگا چلیے اللہ دے پاک نبی نے نظراں بھی نہیں مندا نیازاں بھی نہیں مندا قبراں دے سجدے بھی نہیں مندا تے سورو پکار بھی نہیں مندا مکے والے آج میں محمد دا چاچا پیادا اینو جب تک قتل نہ کیتا ونجے اس ویلے تونی ساڑی دکان نہیں چل دی اس ویلے تونی ساڑا مذہب نہیں چل دا اس وقت جلدی کرو اپنی اپنی رائے پیش کرو رائے دیون لگن سارے بندے آئے ان ایک بندہ وچ کوئی نہیں ایک بندہ کوئی نہیں ابو جہل آکھن لگا او خطاب دا بیٹا کتھے گیا ہے بڑی جرات والا بندہ ہے بڑے روب والا بندہ ہے اللہ اکبر واقعی حضرت عمر دا روب ہے رب کعبہ دی قسم گلی وچوں گزرے ہاں نا لوگ جے گھروں باہر نکلے ہوئے ہاں تا عمر نو ویک کے تے اندر وڑ کے دروازے بند کر دیتے عمر دی آنکھ وچ آنکھ نہ پا سکدے ہن ایک موقع تے عمر دی طاقت دا اندازہ لاون واسطے جانور دا چمڑا زمین تے رکھیا نے حضرت عمر نو آکھے نے اتے کھلو جاؤ 60 بندے نے چمڑے نو سائیڈاں تو کونے پکڑ کے کھچیا ہے توجہ ہے چمڑا چر گیا ہے عمر دا پیر نہیں ہلیا انہاں کہ اس عمر نو ہلاونا ساڑے وس دا کام بڑا روب ہے ابو جان آکھن لگا جلدی کرو ونجو عمر نو بلا کے لے او دے بغیر کم کدے مکمل نہیں ہونا اور کسے وچ جرات ہی کوئی نہیں اتنی بڑی طاقت ہی کوئی نہیں جڑا اتنا بڑا کم سر انجام دے وے جڑے ویلے عمر نو بلاون واسطے بندہ ویندا ہے اس ویلے حضرت عمر نے پوچھا کون ہے مینوں بلاون والا آکھے جناب مکے دا سردار تے چودھری ابو جہل تینوں بلا رہے حضرت عمر پوچھدا ہے کیوں بلا رہے ہیں وجہ کیویں آکھے جناب کیوں بلا رہے ہیں اس گل دا پتہ تا مینوں بھی کوئی نہیں جس گل دا پتہ کرنا ہی تا توڑ ون کے ابو جہل دی محفل دے اندر سوال اس کو لو کر کے کیوں تینوں بلایا ہے حضرت عمر تیاری کر کے آ گئے نے جڑے ویلے دارالندوہ اس میٹنگ دے اندر شریک ہوئے نے اس لے میٹنگ ہوندی پئی ہے کہ محمد کریم نو قتل کرنا ہے اس تو بغیر کم چلدا نہیں کم ساڈا بندا کوئی نہیں اس ارادے نال بلایا تینوں عمر اج میں ابو جہل اعلان پہ کرنا بحیثیت سردار ہون دے بحیثیت مکے دا سید ہون دے سید بھی ہاں سردار بھی ہاں تے حاجی بھی ہاں سبحان اللہ سبحان مہراں لگی ہوئی ہیں اتھے تا ایک حاج پڑھا وے تا ساڑے ہتھے نہیں چڑھدا او بادشاہ حاج کتھوں آیا حاج کر کے اس اپنی زندگی وچ پتہ نہیں 50 حج کیتا ہے
60 حج کیتا ہے 70 حج کیتا ہے ہر سال حج بھی کرے تے حاجیاں دی نال خدمت بھی کرے ول شاید ہائی نہ کوئی میں حاجی بھی ہاں سردار بھی ہاں سید بھی ہاں چودھری بھی ہاں وڈیرا بھی ہاں میں اعلان پہ کرے نا جڑا بندہ محمد کریم دا سر قلم کر دے وے اس بندے نو میں 100 اٹھاں دا انعام دے سا 100 اٹھ عربی النسل حضرت عمر رضی اللہ تعالی عنہ کولو اسلام قبول کرن تو پہلے کسے بندے پوچھا ہر بندے دی کوئی نہ کوئی خواہش ہوندی ہے عمر بن خطاب تو دس تیری خواہش کہوے تیری تمنا کہوے آکھے میری تمنا ایوے کہ میرا 100 اٹھاں دا ریوڑ ہوئے توجہ ہے 100 اٹھاں دا ریوان ہوئے میں انہاں نو چرا کے لے آواں میں پھر انہاں اونٹنیاں دا دودھ چو کے پی لواں وقت میرا ایک گھر بنیا ہوئے او دے اندر آ کے تے رات نو چودھری بن کے تے سائیں رواں اور مینوں کوئی غم تے فاقہ نہ ہوئے میرے دل دی تمنا ہے کہ 100 اٹھاں دا مالک ہوواں 100 اٹھاں دا ریوان ہوئے چونکہ اتھے ایک اٹھ رکھنا بھی بڑی مشکل گل نہیں جو او دور بڑا ایسا دور ہے اس دور دے اندر حضرت عمر دی خواہش ہے کہ میرے کول 100 اٹھاں دا ریوان ہوئے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک خواہش دل چ رکھی ہوئی ہے تے اتو اعلان بھی ہو گئے کتنے اٹھ دے ساں 100 اٹھ دے ساں جڑا میرے نبی دا سر قلم کراوے میرے بھتیجے محمد پاک دا سر قلم کراوے اے جڑے ویلے ابو جہل نے اعلان کیتا ہے اس ویلے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے آکے یار چلو اور کچھ بندا یا نہیں بندا دل دی تمنا تا پوری ہوندی ہے 100 اٹھ تا ملدا ہے اس لالچ چ عمر اٹھ گیا دا ایک کام میرے ذمہ ہو گیا ایک کام میرے کھاتے وچ پا دیو اور مکے دا کوئی بندہ کوئی بڑا جرات والا بندہ کوئی نہیں کسے کو لے طاقت کوئی نہیں تے ہمت کوئی نہیں جڑا بندہ جہاں کہتے اس محمد پاک نو قتل کر دے میں لہذا ابو جہل نو آدھے تسلی کر غم نہ کر ایک کام میرے ذمہ ہو گیا 100 اٹھ مینوں دیونے نہیں تے قتل میں کرنا ہے ننگی تلوار میاں نیچو کٹ دے اس کمرے وچوں نکل دے تے سدھا محمد پاک والے پاسے رخ کر دے تیور بدل گئے متھے تے تیوری بدلی ہوئی ہے غصے نال جلال تے لال پیلا ہویا ویندا ہے حتیٰ کہ جے تونی رستے دے اندر پہنچے توڑ منزل مقصود تے بھی کونی پہنچا تے ایک بندہ جس نے محمد پاک دا کلمہ پڑھ کے محمد دا مرید آ رہے ہے ایک گل یاد رکھنی ہے مرید تے مراد آلی پورے جمعے وچ یہ ہکو جملہ ہو سی اگلی گل میں نہیں کرنی اگلی گل انشاءاللہ پھر زندگی ہوئی تے کرساں آج کرنی ہے کہ محمد پاک دے مرید کون ہیں تے مراد کون ہے ساری کائنات مرید ہے ایک عمر میرے نبی دی مراد ہے توجہ ہے تے جیڑا مراد تے حملہ کرے او نامراد ہے جیڑا مراد دی عزت تے اٹیک کر سی او اصلی نامراد ہے او اصلی تے عبدی ذلیل ہے رذیل ہے خبیث ہے اخبث ہے لعنتی ہے مردود ہے ملعون ہے مغضوب ہے او دا اسلام نال تعلق نہیں ہو سکتا کیوں اس عمر تے تانا نہیں کیتا اس نبی دی زبان تے حملہ کیتا ہے عمر آپ پہ نہیں آیا عمر نو کسے منگیا ہے وہ عمر دا حیا نہیں کیتا تا جس عمر نو منگے او دا حیا کر کے عمر دے تے لفظ نہ بولے ہا عمر دے خلاف کوئی جملہ نہ بولے ہا تیرے دین دا تقاضا ہا تیرے کلمے دا تقاضا ہا کہ اگر عمر دے نال بغض رکھئی ویر رکھئی محمد دا کلمہ تا پڑھ دے نا میرے نبی دا نا تا لیندا نا نبی دا بغض تا دل وچ کوئی نہیں نا اسے نبی دی جے محبت ہی دل وچ ہوے ہا تا اتنا تے آکھے ہا عمر آپ پہ نہیں آیا اینو تا نبی منگیا
اچھا ہر کوئی مرید تے حضرت عمر مرید ملے ہیں رستے دے اندر ویکھدا ہے حضرت عمر دے متھے تے تیوری چڑھی ہوئی ہیں آستینہ اتھے چڑھی ہوئی ہیں ننگی تلوار لہرائی ہوئی ہیں آدھے خدا خیر کرے آج قاتل کو اضطراب ہے نگاہ شوق آستی ہے چڑھی آدھے خدا خیر کرے آج لگ دے عمر کسے نو مارنا ضرور ہے قتل کرنا ضرور ہے جنی حالت نظر آن دی پئیے او خطبک یا عمر این تذہب عمر خیر ہوئے اس ویلے ننگی تلوار چاہ کے کیڑے پاسے ویندا پہ این تذہب کیڑے پاسے ارادہ کیتا ہوئے کیڑے پاسے روح بنایا ہوئے عمر آکھن لگا تینوں پتہ کوئی نہیں تیرے نبی نو مارن جا رہے ہیں تیرے نبی نو قتل کرن جا رہے ہیں میرے نبی دا مرید بولے تے کیا دے خطاب دا بیٹا جنوں مریندا ہے او دا کوئی قصور وی تا ہووے او دا کوئی جرم ہووے تے تاں قتل کریندا ہے ذرا مینوں دس سکدا ہے میرے نبی دا کیا جرم ہے کیا قصور ہے کیا غلطی ہے جس بنیاد تے قتل دے ارادے بنا کے تلوار ننگی ہاتھ پا کے ویندا پے دس میرے نبی نے کیا قصور کیتا ہے میرے نبی نے کیا جرم کیتا ہے جیڑی پانوں قتل واسطے تو لگے ہیں اتنا بڑا اقدام اٹھا رہے ہیں آکھن لگا بندہ خدا تینوں پتہ کوئی نہیں او دنیا نو اپنا مرید بناون دے چکر وچ لگا لوگاں نو مسلمان بنائی ویندا ہے مسلمان بنائی ویندا ہے قبراں تو ہٹائی ویندا ہے نظراں نیازاں خیر دیاں تو ہٹائی ویندا ہے ہر پاسو حرام چھڑوائی ویندا ہے ہر پاسو انہاں نو نسائی ویندا ہے اللہ والے پاسے انہاں نو لائی ویندا ہے ہر بندے دا رخ اللہ والے پاسے ہو رہے ہیں ہر بندہ شرک نو چھوڑ دا پیا کفر بھی چھوڑ دیندا ہے بدعتاں تے رسماں تے خیر دیاں چیزاں چھوڑی ویندا ہے ایک اللہ دا پجاری بن گیا ہے سب دی پوجا چھوڑ کے دنیا رب دی پوجا وچ لگی ہوئی ہے بندہ خدا اے جرم جدی وجہ دے نال میں قتل کرنا چاہنا اگو اللہ دے نبی دا مرید آتا ہے جے اے گل جرم ہے اے قصور ہے جڑی وجہ نال تو قتل کرنا چاہنا ہے تول پہلے اپنے گھر دی خبر رکھ سبحان اللہ ہن بھائی توجہ کر سو تو سا تھکے تا بہوں پہ ہو سو وہ کل ایک جگہ تے سب کوئی بیان کیتا نا تقریباً 10-11 بجے اتھے میں دیکھے بندے سوتے پہ وہ پھر میرے دل وچ خیال آیا کہ میں بندیاں کو پوچھنی ہے ایک گل اساں زور تو پہلے بیان کراں تاں وی سوتے پہ زور تو بعد بیان کراں تاں وی سوتے پہ جے راتی عشاء تو بعد کراں تاں وی میں کہ جمعے تے پوچھا تواڈے جاگن دا کیڑا ٹائم تاکہ اسا اپنا بیان دا ٹائم ہو تبدیل کر گھنا کہ جدو تسا جاگ دے پہ ہو اسا اس سے لے آ کے تانوں شروع کراں بیان کوئی پتہ لگ سکتا ہے تواڈے جاگن دا وہ سارے رل کے آکھو سبحان اللہ اللہ اکبر اللہ اج حضرت عمر دی شہادت اور وفات دی خوشی وچ کئی لوگاں دیگا پکائی ہوئی کئی لوگاں دیگا بریانیاں حلوے جے تسا نہ ہی ویسو تے زبردستی اتے رومال پا کے ڈونگے وچ پا کے اتے خوشبو والا دیسی گھی پا کے تواڈے گھر وچ ڈونگا دروازے تے بعد پہنچدا ہے تے بندے دے منہ چوں پانی پہلے آ ویندا ہے اور سوچنا یہ ہے کہ جس عمر نال دنیا اتنا بغض رکھے ہے کہ جس بندے حضرت عمر نو قتل کیتا ہا شہید کیتا ہا اس نے تاریخ وچ دہشت گردی دی بنیاد رکھی ہے
مسجد وچ حملہ، نماز دی حالت وچ حملہ، اور تمام مسلمانہ دے امیر المومنین تے حملہ، اے اس نے نیکی دا کام کیتا ہاں کہ شر دی بنیاد رکھی اس؟ بولو، شر دی بنیاد رکھی اس؟ تے جے شر دی بنیاد رکھی ہے وہ دہشت گرد ہے یا دا عرس منایا جاوے؟ اج بھی اس بندے دی مزار نو اعلیٰ قسم دے سنگے مرمر نال تیار کیتا گیا ہے۔ وہ تساں دیکھو نیٹ تے ذرا نظارہ کرو، وہ دا جڑا دربار مزار ہے، اور یکم محرم نو اس دا عرس لگدا ہے، اور دنیا اس نو سلامی پیش کر دی ہے کہ تو بہت بڑا اچھا کارنامہ سر انجام دیتا ہے، لہذا اساں تیرے دربار تے حاضری دیون آیا۔ ہن جیڑی قوم حضرت عمر نو شہید کر کے اس رنگ وچ خوشیاں مناوے تے او ڈونگے تے پلیٹاں تے ڈش بھر کے تیرے گھر بھیجے کھاسے، یا او چاول تے نیازاں کھا یا حضرت عمر دے حصے وچ آ، دو کام کر۔ جے عمر نال محبت آئی تا ول عمر دے دشمناں نال یاری نہیں چل سکدی، دو رنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، سراسر موم ہو یا سنگ ہو جا، اے نہیں ہو سکتا۔ نیازہ ہی کھاویں تے آکھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، حضرت عمر دے نعرے ہی مارے، حضرت ابو بکر صدیق دے نعرے مارے، عثمان دے نعرے مارے، تے نال نظریں کھاویں تے نیازاں کھاویں تے چاول کھا کھا کے تے سننی حرام حلال ویندا ہے تنی، نہ نظر آوے پسلی تے نہ دھنی، رات نو چٹی اس کالی کنی، اے وط بھی بنیا کھلے پکا سنی، ویندا اسلام دی ہر شے منی، من چھوڑیا اسلام نو، ککھ پلے نہیں چھوڑیا اسلام دے۔ جے کلمہ پڑھنا ہوئی تو سوچ سمجھ کے پڑھے ہا، جے اپنے پیٹ تے پہرا نہیں دے سکدا کہ اس سے حرام دا لقمہ نہ جاوے، جے پیٹ پیچھے دوڑنا ہوئی تو محمد پیچھے دوڑنا چھوڑ دے، میرے نبی دا کلمہ چھوڑ دے۔ کیا خیال ہے؟ آکسو تا صحیح مولی سانو کھاون نہیں دینا، بعد لوگ تبصرے تا کر دینا، پتہ نہیں یہ مولی جیندہ کنجے پہ ہے، سانو نہیں کھاون دینا تے آپ ہی نہیں کھاندا تے دنیا تا پیچھے بھج دی اسے کام دے پئیے۔ بھائیو اللہ دی قسم ہے اس وقت صرف حرام دے لقمے تو بچن والا بندہ اس روئے زمین تے ایسا اللہ دا ولی ہے، اے دے نال دا روئے زمین تے ولی کوئی نہیں جیڑا صرف حرام دے لقمے تو بچ جاوے، آکھے اس پیٹ جاسی تا صرف ہن کے خیال ہے پہرا دے سو خیال کریو، خوشبو بڑی آندی ہے معمولی بندہ ناس چھکے صحیح ایک واری آدھے پتہ لگے صحیح دیگ پکی کتھے پئی۔ اللہ اکبر۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جاگ دے پاؤ گل کے پہ کر دیا سے مطلب ہے تو ساتھ جاگ دے پاؤ، آج نیندر قربان کر چھوڑی ہوئی، شکر ہے۔ او مرید محمد پاک دا آدھا ہے یہ مسلمان کرنا کسے نو جرم اسلام قبول کرنا جرم، اس وجہ نال قتل کرنا ہی تا ونج ونج اپنا گھر وے۔ حضرت عمر دے پیرا تھلوں زمین نکل گئی، میرے گھر وچ کے وے، میرے گھر تو مراد کے وے، آنکھیں تیری بہن فاطمہ بھی اسلام قبول کر چکی ہے، تیرا بہنوئی سعید بھی اسلام قبول کر چکا ہے، تو دنیا نو قتل کر دے، تیرے گھر وچ اسلام دا چراغ
جلدا پہ روشن ہو گئے حضرت عمر نو جڑے ویلے گل معلوم ہوئی اس رخ موڑ دیتا ہے دار ارقم تو رخ ہٹ گیا ہے اپنے بہن دے گھر والے پاسے جڑے ویلے روکے تسی تلوار چاہ کے تے وت جلال تے غصہ ہور چڑھ گیا ہے کہ میری بہن ہو کے میری ہمشیر ہو کے میرے کٹھے رل کے دودھ پیون والی میری بہن اج او بھی مسلمان ہو ونجے تے ساڈے پلے تا کچھ بھی نہ رہیا ہوندی کون ہے میری زندگی دے اندر اسلام دا جھنڈا لاون والی ہوندی کون ہے محمد کریم دی مرید بنن والی تے کلمہ پڑھن والی پہلے اے دا پتہ کراں تے بعد دیاں گلاں بعد چھوسن حتیٰ کہ جڑے ویلے اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا ساتھی بنن والا تے مراد بنن والا جڑے ویلے رخ کردا اپنی بہن دے گھر والے پاسے اسے لے آندا میں ہنے ون کے اپنے بہنوئی نو بھی قتل کرنا ہے اپنی ہمشیر نو بھی جا کے تے قتل کر دینا ہے جا کے جڑ ویلے دروازہ کھٹکاندا ہے اس ویلے مسلماناں وچوں محمد دے مریداں وچوں ایک مرید آیا ہوا ہے آ کے سعید نو قرآن پہ پڑھیندا ہے فاطمہ نو قرآن دی تعلیم دے رہے ہیں اندروں آواز آ رہی ہے بسم اللہ الرحمن الرحیم اندروں قرآن دی آوازاں آ رہی ہیں تلاوت دی آوازاں ادو عمر ننگی تلوار چا کے دروازے تے پہنچ گیا تے دستک دیندا ہے اندروں آواز آئی من دکل باب اس ویلے آون دا ویلا کوئی نہیں کون آیا کھلا ہے آکھن لگا عمر ابن خطاب میں خطاب دا بیٹا آیا کھلا او فاطمہ تیرا بھرا آیا کھلا اور تا کوئی نہیں دروازہ کھول جڑے ویلے عمر دا نا ہے جڑا بندہ تعلیم دے ونا لیا فاطمہ نے انہوں کمرے دے اندر بند کر دیتا کہ اے میرا بھرا آیا کھلا ہے اے قرآن دا بھی دشمن ہے ایمان دا بھی دشمن ہے اسلام دا بھی دشمن ہے چلو اساں جانا تے او جانے کم از کم تینوں نقصان کوئی نہ پہنچے انہوں کمرے دے کونے چ بند کر دیتا نے بہنوئی بھی سہنے جا گئے ہیں بہن بھی آ گئی ہیں دروازہ کھل گئے ہیں حضرت عمر دی آخرتی لالے آ کے پوچھدا ہے آواز جڑی آندی پئی ہے کیڑی شے دی آواز ہے آکھے جڑی شے دی آواز سنی اسے آواز نال تا سب کچھ بڑھے ہے اسے آواز نال محمد بھی ملے ہیں اسے آواز نال ایمان دی دولت ملی ہے اسے آواز نال اسلام دی دولت ملی ہے اس وقت تینوں گھبراون دی ضرورت کوئی نہیں اے آواز قرآن دی آواز ہے تے قرآن ہوے جڑا نزلہ علی محمد اللہ نازل کیتے اپنے نبی تے قرآن نازل کیتا ہے او قرآن دی تلاوت ہوندی پئی ہے اور تا کوئی شے کوئی نہیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ جڑا غصے نال بھرے ہوئے تے جلال نال بھرے ہوئے توجہ ہے ہو سکے اچھا نبی دا قرآن ہی تواڈے گھر پہنچ گیا ہے ایمان ہی پہنچ گیا ہے اسلام ہی پہنچ گیا ہے توجہ کر جاگدا پہ اس نے اپنے بہنوئی تے حملہ کیتا تلوار مارن لگا تے بہن سینہ تان کے اگے آ گئی او ساکھا خیرت کر او بہنوئی تے بھی کدے کسے ہاتھ اٹھایا توجہ ہے او جنہاں نو لوگ بہناں دین دین انہاں دی عزت کر دین کہ انہاں تے حملے کر دین غیرت تے عزت تے قوم والا بندہ انج کدے کر کوئی دنیا دا چوڑا ہووے مسلی ہووے رشتے دے کے پھر ہاتھ اٹھاوے رشتے دے کے پھر بدماشی نال چڑھائی کرے اے چوڑا ہو سکتا ہے قوم تے عزت دار بندہ نہیں ہو سکتا حضرت فاطمہ کھل لگی کیا کام کر رہے ہیں تیرا نام کتنا اچھا تیری قوم کتنی اچھی اس تے ہاتھ نہ اٹھا جے مارنا ہی تا پہلے فاطمہ نو مار تیری جرت ویکھاں فاطمہ سینہ تان کے اگے آئیے حضرت عمر نے تلوار انج کر کے تے بھین دے متھے وچ ماری تلوار پھسلی تلے زمین تے ونج لگی توجہ ہے تھوڑا جیاں خون رسیاں زمین تے جڑ ویلے ہکی چھاتی تے دودھ پیون والے ایک دوے تے حملہ پہ کر دین بہن
مظلوم بنی کھلیے بھرا ظالم بن کے ایمان تے اسلام دی دشمنی وچ آ کے حملہ چا کیتا سی خون زمین تے گرے اس لے فاطمہ وقت اپنا خون ہی نہیں ویکھدی پریشان ہی نہیں ہوندی حضرت عمر دے دل وچ پشیمانی آ گئی ہے کہ یار اے عورت ذات ہے میں مرداں میرا نام اونچا ہے جے اینو میں قتل ہی کر دیواں زخمی کر دیواں تاں وی بےزتی میری اپنی بندی اور کسے دی کوئی نہیں ول جڑے ویلے زخمی ہوئی ہے بھین زخمی بھین ول سینہ تان کے آندی تلوار چاہتے مار میرے سر وچ میں اسلام جڑا قبول کیتا ہے او دے نا تے شہید تا ہو سکدی ہاں محمد پاک دی جڑی میں مرید بنیاں اس مرید بنن والے میں منصب نو نہیں چھوڑ سکدی حضرت عمر آدھا میں جدو بہن دی ایک گل سنی وقت میں نو تعجب ہویا کہ اے جرت اس سے پہلے اے جرت تیرے وچ پہلے میں نہیں ویکھی کدے تو اپنے بھرا دے سامنے آنکھ چاہ کے گل نہیں کیتی ہاتھ چاہ کے گل نہیں کیتی اچھی گل اچھی آواز نال اج تونی نہیں بولی او فاطمہ بنت خطاب اج کے ہو گئی اتنی جرت تینوں کیڑی شے نے دتی ہے حضرت فاطمہ دوڑی قرآن ریل تے پہ آئی قرآن ریل تو اٹھا کے آنکھن لگی جرت دے والی ایک کتاب ہے کسے نال آنکھ پا کے گل کرنا ہی تا علم قرآن والا حاصل کر جرت سکھنی ہے تا جرت سکھاون والی کتاب قرآن ہے ایمان دسن والی کتاب بولو تو ملہ دیاں لکھیاں کتاباں پڑھیاں نہیں تاں خسرا بنے ہیں جے تیرے چ ایمان ہوئے ہاں قرآن نال رب کعبہ دی قسم دنیا دی سب تو وڈی طاقتور نال اگر گل کرنی پوے ہاں تا اکھ تیری کدے تلے نہ چھکے تاریخ پڑھ کے ویکھ بڑے بڑے غریب لوگ بادشاہاں نال انہاں دی بادشاہی دی کرسی دے سامنے بیٹھ کے مقابلہ کیتا ہے اور گل نال گل کیتی ہے جرت نال جرت وکھائیے جھک کے وہ جرت دیون والی کیڑی کتاب ہے حضرت فاطمہ کھن لگی جے جرت پوچھنی آئی تا مینو جرت ملی قرآن نال مینو جرت ملی ایمان نال تا میں تیری آنکھیں آنکھ پا کے گل کر رہی ہوں حضرت عمر دے دل تے چوٹ لگی چوٹ اوہ لگی جڑی نبی پاک آکے اللہم اید الاسلام اللہ اسلام نو مضبوط کرنا ہی تا مینو عمر دے دے عمر دا دل پھیر کے میری کچہری وچ لیا میری محفل تے مجلس وچ لیا تاں تیرے اسلام نو ترقی تے مضبوطی مل سکدی ہے اوہ چوٹ لگی آکھن لگا جے قرآن اتنی جرت والی کتاب ہے تاں ول مینو سناؤ تا صحیح ول میں سنا تا صحیح ہے قرآن کی ہو جی کتاب ہے اس ویلے حضرت فاطمہ بنت خطاب آنکھن لگی یہ قرآن سننے تا قرآن پا کے تو شرک دی وجہ نال پلیتے پاک دا آپس وچ جوڑ نہیں بندا اس واسطے جلدی کر غسل کر کپڑے پاک کر اپنا جسم پاک کر اندروں بغض کڈ تے باہروں کپڑے پاک غسل کر جسم پاک کر ول میں تینوں قرآن سنے سا جلدی جلدی حضرت عمر تیار ہو گئے نے بہن نے جڑا حصہ قرآن دا حضرت اللہ اکبر نبی کریم دے صحابی کو لو سکھیا او قرآن دا حصہ پڑھ کے تے سنایا تلاوت کیتی تے فرمایا بسم اللہ الرحمن الرحیم طه ما انزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى
الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ لَهُ الْأَسْمَاءُ الْحُسْنَى. جیڑی کتاب سکھی ہے پڑھ کے بولو مسلمانہ دی یہ کتاب ہے سکھان والی جیڑی تو کدے نہیں سکھی. 80 سال عمر ہوگی پوچھو آدھا قرآن تو میں کو نہیں پڑھیا اور کیا پڑھیے ہیر رانجھیلیاں کتاباں پڑھدا رہے اور سکھاں دیاں یاتریاں پڑھدا رہے. اللہ اکبر. مسلمان جدو ہوش سنبھالدا ہے سب تو پہلے او دے کناں تے آواز ہی قرآن دی آندی. یہ ایک کتاب ہی اس عمر تک نہیں سکھی تے نہیں پڑھی اور کیڑی کتاب پڑھ سے سکھ سے. حضرت فاطمہ بنت خطاب نے جن ویلے قرآن دی اے سورت طٰہٰ پڑھی تے ابتدائی آیات پڑھی جیسے چلا دے ما انزلنا علیک القرآن لتشقا. میرا پیغمبر میں قرآن اس واسطے تا نہیں اتاریا کہ تو تنگ ہوئے تو مجبور ہوئے پریشان ہوئے. میں قرآن تیرے تے تنگ کرن واسطے پریشان کرن واسطے نہیں نازل کیتا. حضرت عمر چونکہ عربی ہے نا سمجھ گیا کہ اللہ قرآن اتار کے نبی نو تنگ کرنا ہی پسند نہیں کردا تے میں قتل تے تلے آیا. کتنی بڑی میری بے وقوفی ہے کتنی بڑی جہالت ہے. اور جس نبی دا اللہ اتنا حیا کر دے اتنی قدر تے عزت کر دے میں اس نبی دے بارے قتل دے ارادے کر کے تے کیڈا بیڈا مجرم بننا چاہنا. اس ویلے حضرت عمر آکھن لگا او فاطمہ مینو لے چل اس محمد کولوں جدے سینے تے قرآن اترے. تھکتا نہیں وے گئے بھائی گرمی تھک دے جلدی ہونا تو سا. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے تیری زبان وچوں قرآن پڑھن دی اتنی لذت تے جے دے سینے تے نازل ہوئے جڑا خود صاحب قرآن ہے جدو او پڑھ سی تے لذت کتنی بڑی آسی میں نو کھین ون. انہاں کے اٹھو تیاری کرو. حضرت عمر نے پگڑی بدھی روب بنایا. بہن آکھن لگی نبی دے دربار جاون لگا روب نہ بنا مجرم بن کے جا. پگڑیاں شگڑیاں ساٹھ تلے اس پگڑی نال ہاتھ بنن جویں مجرماں دے بدھیندن. بہن بھی نالے بہنوئی سعید بھی نالے جڑا صحابی قرآن دی تعلیم دے ون واسطے گئے انہوں بھی کڑھیا نے ان تو بھی آوانج. اے وفت لشکر جڑے ویلے جان لگے دار ارکم دے نیڑے پہنچے صحابہ دیاں نظرہ پئیاں. انہاں دی نظر فاطمہ تے بھی نہیں پئی سعید تے بھی نہیں پئی معلم قرآن تے بھی نہیں پئی. انہاں دی نظر پئیے عمر تے. انہاں کہا جی آندہ پیا خیر نہیں خیر نالے آندہ کوئی نہیں پیا. اس وقت جلدی جلدی صحابہ نے اطلاع دیتی نبی کریم نو. اگے دروازے تے چوکیدار بنیا کھلے نبی دا حضرت امیر حمزہ جڑا نبی دا چاچا ہے تے رسائی پھرا بھی ہے. اس نے جنے ملے سنیا کہ عمر آندہ پہ جلدی جلدی انہاں دروازہ بند کرن واسطے زنجیر اگے چھکیے تے نبی کریم ویکھیں آکھ لگے نا چاچا نا آج دروازے بند نہیں کرنے آج دروازے تا اتو کھلے پین. تلو میں محمد دروازے کیویں بند کراں. اس وقت چاچا دروازے کھول دے آکھے نبی کریم نو آدھے سونے آدھا سردارا تلوار بھی دے ہاتھ چے بندہ بھی آندہ پہ تے بندہ بڑا خطرناک آندہ پہ. اے دے بارے کیا خیال ہے توڑا متا نقصان پہنچا دے وے ساڑے ہوندے ہیں جے تو انہوں نقصان پہنچ ونجے والا ساڑا مرید بڑھن دا فیدہ تا کوئی نہیں. اس وقت سانو پیرا دے ون دے ہو. نبی کریم فرماندے آندہ نہیں پیا اینو کوئی لے کے آ رہے
آپے نہیں آندا پیا لے کے آون والا لے کے آ رہے میں دعا منگی مسلے تے بہ کے اللہ نے قبولیت دا دروازہ کھول دیتا ہے عمر مرید بن کے نہیں آندا پیا میری مراد بن کے آندا پیا گھبراؤ نہیں تے ڈرو نہیں گھبراؤ نہیں تے ڈرو نہیں گھڑی تو ہن میں ویکھ ہی لئی ہے اس واسطے ہن زندگی باقی تے انشاءاللہ ملاقات باقی میں تانوں ہک ہی گل میں آکھی دسنی ہے کہ ساری کائنات مرید ہے حضرت عمر مراد ہے مراد جدوں نبی دی دروازے تے پہنچے دروازے پہلے کھلے پے نبی پاک دے کول پہنچے ہاتھ بدے ہوئے اکھاں جھکیاں ہوئی نبی پاک اٹھن ایتھے ہاتھ رکھے نے ہاتھ رکھ کے دن علم یعنی للذین ان تخشع قلوبہم لذکر اللہ عمر کدو اسلام قبول کر سے اجے ویلا نہیں آیا اجے ٹائم تیرا نہیں آیا آکھے سائیں بدھے ہاتھ مجرم حاضر ہے غلام حاضر ہے آیا تا اسے واسطے پڑھا کلمہ نبی پاک کلمہ پڑھایا توجہ ہے ظہر دا ٹائم ہو گیا چلو جی اذان دیو نماز پڑھیے حضرت عمر آکھن لگا ایک کرن لگے ہو آکھے جی نماز پڑھنی کتھے آکھے اتھے پڑھنی ہے آکھے مرید آمن تے نماز اتھے تے مراد آوے تاوی نماز اتھے بل دنیا نو مرید تے مراد وچ فرق کون دسی نبی پاک نو فرمادا ٹھہر جاؤ آج اتھے نماز نہیں پڑھنی آج نماز کعبے میں چھوسی چونکہ مراد پہنچ چکا ہے کعبے میں حضرت عمر پہنچن جا کے اعلان کر دیتا ایوہ القریش او قریشیو اللہ اکبر حضرت عمر اسلام قبول کیتا ہے تو نبی پاک فرمایا اللہ اکبر صحابہ نے بھی آکھا ہے اللہ اکبر اے نعرے دی آواز محلے چ گونجی تے جڑے مشرکاں نوں نہ کہ ساڈی ماں تا مر گئی اے مسلمانہ ایڈا اچا نعرہ مارے تے دا مطلب ہے عمر ادا ہی لگا گیا ہے پیچھے کوئی نہیں اچھا چکرا گئے سارے مشرک حضرت عمر کعبے وچ کھلو کے آندا جس بچے یتیم کراوݨن کعبے وچ کھلو کے آندا جس اپنی بیوی نو رنڈا کراونا تے بیوہ کراونا اگے آویں جنہاں نو بیوی بچے پیارے نو گھر بویں تے محمد نماز پڑھن لگ گئے او دے مرید بھی پیچھے نماز پڑھسن تے مراد بھی پیچھے کھلو کے نماز پڑھسی حضرت عمر دا اعلان سن کے کوئی مشرک بیت اللہ وچ نہیں آیا توجہ ہے مسجد موحد بناوے تے وچ مشرک آوے مسجد موحد بناوے امام مشرک ہووے متولی مشرک ہووے وما کانوا اولیاءہ ان اولیاءہ الا المتقون اللہ دے کوئی میرے گھر دا مشرک متولی بن ہی نہیں سکدا امام ہووے تاں وی موحد متولی ہووے تاں وی موحد اللہ دے نبی دی جڑی مراد بن کے آئیے اس اعلان کیتا ہے اس دن تو کعبہ کھل گیا ہے کعبہ اس دن کھلے جدو مراد آئی ساری دنیا مرید ہے حضرت عمر اللہ عمل دی توفیق دے